اب میں خطاب کے لیے دعوت سخن دے رہا ہوں فاضل نوجوان جانشین الہ آبادی، بس اپنی مثال ہے آپ، تو اب آپ سے ہوتے ہم سلام جناب محترم حضرت مولانا سلمان شریف صاحب الہ آبادی۔ پہلے بڑے بھیا کو سنا ہے، اب چھوٹے بھائی کو بھی سن کر دیکھ۔ السلام علیکم۔ الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اشرح لي صدری ويسر لي رب زدنی علما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اور بڑائی ثواب تیرا وکھیں جماندام، کیسا ہی رتبہ ٹھنڈے باغ دی چاندام، خدمت نہ دی دونوں جگ دی پڑھائیام، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیام۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب الرحمن واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات میرے اور تساں دے پیر و مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ دوستو، بزرگو، بھائیوں، اللہ مالک دے فضل دے نال ایتھے تشریف فرما جی۔ دعا کرو اللہ پاک ساڈا ایتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ویسے تو میرے تو پہلے برادر اکبر حضرت مولانا عمران شریف صاحب تھوڑے سامنے والدین دی عظمت بیان کر چکے نہیں، پر میرے برادر مکرم حضرت مولانا ہارون یاسر بگوی صاحب دا حکم ہے کہ میں ماں دی شان بیان کروں۔ دعا کرو اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔
ایک موضوع جڑا پہلے بیان ہو جائے نا اسے مجلس دے اندر دوسرا مقرر انہوں بیان کرے ان دے واسطے بڑی مشکل ہو جاتی ہے، پر اللہ دے فضل تو بعد اور تھوڑے بھراواں دیاں دعاواں دے نال جو میرے مالک نے چاہیا جو اللہ توفیق دین گے انشاءاللہ بیان کراں گا۔ دعا کرو اللہ مینوں تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے اندر نا اللہ نے 5 جگہ سے انداز ایک جا بنایا ہے۔ پہلے رب نے اپنی بڑائی بیان کی تھی، اپنی کبریائی بیان کی تھی، اپنے رب ہونے کو ثابت کیتا ہے، اور اس تو فوراً بعد آسمان دا رب کہندا ہے اے بڑے آدم اپنے والدین نال بنا کے رکھی، اپنی ماں دا احترام کری، اپنے باپ دا حیا کری، اپنے والدین سے نال حسن سلوک کری۔ دعا کرو اللہ سانو حسن سلوک کرن دی توفیق عطا فرما دے۔ پر آج حالات سے نہیں، آج سوشل میڈیا دے اتے والدین دیئے گستاخیاں نظر آ رہی ہیں، نہیں کوئی اپنے باپ نو فیر ماردا نظر آ رہے ہیں، کوئی اپنے باپ نو چھتر ماردا نظر آ رہے ہیں، کوئی بڑی ماں نو کٹدیاں نظر آ رہے ہیں، کوئی بڑی ماں نو پریشان کردیاں نظر آ رہے ہیں، کسی دا باپ پولیس کول جا کے صداواں لگا رہے ہیں میری اولاد جائیداد دی خاطر میں نو پریشان کر لی، کسی دی ماں پولیس کول جا کے اپنی جناب دل دی پٹی کر دی پئی، اولاد میں اصل وجہ کی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام کو جبریل آ گئے اور قیامت دیا نشانیاں بارے پوچھے ہم، آپ علیہ السلام دسن لگ پہ دستیاں آمینہ دے آئے ساری کائنات دے سردار پیغمبر فرمان دنی انت لید الامت ربتہا، قیامت دے نزدیک جا کے اولاد والدین دینا فرمان ہو جائے گی۔ دعا کرو اللہ سانو فرما بردار بنا دے۔ اور قرآن اللہ پاک فرمان دینے وَقَضَى رَبُّكَ امر محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تواڈے رب دا فیصلہ، سارے جہان بنان والے دا فیصلہ، کائنات نو چلان والے دا فیصلہ، یا اللہ کیڑا فیصلہ؟ اللہ تعبدو میرے کو علاوہ کسے دیاں عبادتاں نہیں کرنیاں، وَبِالْوَالِدَيْنِ احسانا، پھر اپنے ماں پیاں دے بن کے رہا جے، اپنے ماں پیاں نال پیار کرے آجے، اپنی بڑھی ماں نال محبتاں کرے آجے، اپنے بڑھے باپ نال پیار کرے آجے۔ اللہ کو اکبر اللہ، اور کھڑیاں دے آباسیاں ناری کوٹی تے آن والے آم تے آنن گلان سندا جام۔ اللہ دے پاک پیغمبر ایک دن مسجد نبی تو تشریف فرمانے، کیڑی مسجد اور جیڑی مسجد میرے پیغمبر دی ان دی سکی طاقت امبر دی، اور جتے ایک نماز ملن گئی اتھے عمر لگان جی کردام، اور تیرے گھر دے دوالے پاج پاج کے اللہ پیریاں پان جی کردام۔ اللہ سنو دا کر بکھا دے، میں دل کردہ ہے نا اللہ دے عرصہ نصیب فرما دے۔ ایک قسمت دیا باپتا نے اللہ دے باپتا نے صلی اللہ علیہ وسلم گلوں لگ پیانا، صحابہ میرے نبی دا دیدار بھی کرن جاندے چن، میرے نبی کلوں مسئلے بھی پوچھن جاندے چن، کہندے نے میں سرکار نال گلاں کرن لگ پیانا تے میں پوچھیا نا ایو الاعمال احب الی اللہ، اللہ نو کیڑا کم پیارا لگدا ہے، اللہ نو کیڑا کم سونا لگدا ہے۔ اور کھڑیاں دے آباسیاں میرے نبی دی زبان
کیڑی زبان ہے جندے تے اللہ نے اپنے کلام نو جاری فرما دیتا ہے اے کیڑی زبان ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی ایندا ترجمہ کیے اوے اون دے لباں اُتے رب بولدا جے پر تساں نہ بولیا جی ماتا کوئی شاید لے جائے کوئی سبحان اللہ پڑھنا کوئی جان نقصان ہوتا ہے نا دعا کرو اللہ آپ دے ذکر کرن دی توفیق عطا فرمائے اوے اون دے لباں اُتے رب بولدا جے اور جدوں رب بلاوے بولدا جے اور سونا رحمت موتی رولدا جے اوندا بولنا رب دا کلام آیا کائنات دا پیارا امام آیا اللہ دے پاک پیغمبر فرماندے نے الصلاۃ علی وقتہا اے میرے عبداللہ ادھر اذان ہو جائے ادھر مؤذن کہہ دے اللہ اکبر مؤذن نے اذان کہہ دیتی ہے تو جتھے بھی ہے کہ سب کچھ چھوڑ چھاڑ کے مالک دے دربار جو آگے کھڑا ہو جا اللہ اکبر اللہ اور تو رب آواز مار کے کہے گا اور سب کچھ چھوڑ چھاڑ کے میری خاطر میرے نال پیار پایا سی ہو میرے نال محبتاں پایا سی ہو میرے بوئے سے آگے کھڑا ہو گیا جا تو میں سارے جہان تو زیادہ پیارا لگتا پیا اللہ اکبر اللہ اور میرے ویر رب دا بن کے زندگی گزارنا زندگی تا ہوئے جڑی رب دی محبت دے اندر لنگ جائے زندگی تا ہوئے جڑی رب دے پیار دے اندر لنگ جائے زندگی تا ہوئے جڑی رب دے من دے لنگ جائے اللہ بھی کہن گے من کان للہ کان اللہ لگو جب تو ساڈا بن جائے گا اسی بھی تیرے بن جائیں گے اللہ اکبر اللہ ایدر تیان کریم اوہ میرے آویرام عبداللہ کہتے نے میں پھر آگے آنا سمائیون یا رسول اللہ سونے تو بعد اللہ نو کیڑا کم پیارا لگتا ہے آپ فرماتے نے بر الوالدین اے میرے عبداللہ ماں باپ دے نال پیار کریا کر ماں باپ دے نال احسان کریا کر ماں باپ دا احترام کریا کر اللہ نو والدین دا احترام بڑا پیارا لگتا ہے اللہ نو والدین دے نال بچے بول بولے سارے جہان تو زیادہ پیارے لگتے ہیں اور میرے ویر سے میرے برادر ماں باپ دے نال پیار نہ رہا کر ماں باپ دے نال سلوک دے نہ رہا کر ماں باپ دا احترام کریا کر ماں باپ دی شان سمجھیا کر میں تا کیا کرنا ماں انہاں دی جتی نو جتڑی بھی نہ بولیا کر کتے بے ادباں دے وچوں نہ ہو جان میرے نبی قرآن والا آ گیا نا کہندا وایو کالام ہجرتی والجہاد محبوبہ میں بات کرنا ہجرت بھی کراں گا جہاد بھی کراں گا آپ فرماندے نے حل من والدیکا قدن حیون ماں پہ جوندے کہ نہیں جوندے کہندا سونیا اللہ دا بڑا فضل ہے ماں بھی جوندی باپ بھی جوندا آپ فرماندے نے ایتھے کی کرنا پیا ہے کہندا سونیا جہاد تے جانا ہے اور یاد رکھی کڑیاں دے آباسیاں جی میں اللہ پاک نے میرے محمد نو سونا بنا دیتا ہوں اللہ نے سیانا بھی بنا دیتا ہوں میرا نبی سارے جہان تو سیانا بن دعا کرو اللہ نبی پاک دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے کہنے لگے ماں باپ جیندی کہندا ہاں جی جیندے نے تے آپ فرماندے پھر ایتھے کی کردا پیا جا کے والدین دی خدمت کر جا کے ماں دی خدمت کر جا کے باپ دی سیوا کر محبوبہ کی ملے گا نام آپ فرماندے نے اللہ تینوں جہاد جنہ ثواب عطا فرما دیں گے اور نبی پاک دے الفاظ فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ رِجْلِكُمْ اور لوگوں سن لو اللہ نے جنت چکے ماں باپ دے پیراں تھلے وچھا دیتی جے ماں دے پیراں تھلے جنت باپ دے پیراں تھلے جنت جڑا انہاں دا قدر پاوے گا
اللہ جنتاں دا رائی بنا دے گا اج تک کسے دے بارے میری سرکار نے نہیں کیا نا کسے دے پیراں تھلے جنت بلال دے بارے اے ضرور کیا سی میں جنتاں چوں بلال دی جُتی دی آواز سن کے آیا ماں اے نہیں آکھیا کہ بلال دے پیراں دے تھلے جنت اللہ دے پاک پیغمبر نے آکھیا تے بڈھی ماں دے بارے آکھیا ہے باپ دے بارے آکھیا ہے فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ أَرْجُلِكُمْ اوے لوگوں سن لو اللہ نے جنت چک کے رکھیے تے ماں پیاں دے پیراں تھلے رکھیے اللہ سانو کھٹن دی توفیق عطا فرمائے اللہ دی قسمیں جتی جو بھی اللہ نے نا ایک خاص ہی تاثیر رکھی میرے شیخ حضرت مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ کو تعالی اللہ میرے شیخ نے صحت ایمان والی لمبی عمر عطا فرما اکثر ہی میں نے کیا کر دیں پتر دعا قبول نہ ہوئے تے جتی سر سے رکھ کے نا ماں دی دعا کریا کر اللہ قبول فرما لے جاؤ تواڈے چوں کسی دی قبول نہ ہوندی بھی ہوئی کوئی دعا تے جتی چوک کے رات نو سر تے رکھ کے دعا تو کر دیں گے اللہ پاک ساریاں لہراں بہراں فرما دیں گے اور تو عقیدہ سا بنا ہے نا کوئی جتی وہی رکھے گا جڑا ماں دا قدر کرنا ہے جتی سر سے وہ رکھے گا جڑا ماں دا قدر کرنا تے جڑا گالاں کڈے آکھے میں جتی رکھنا بھی کوئی رکھ سکدا ہوں اللہ اکبر اللہ شیخ صاحب میں جمعہ پڑھا دیا نا ایو ہی گل کیتی تے سامنے ایک حلوائی بیٹھا سی نذیر حلوائی کوڑی دا مریض انہیں شیخ صاحب دی تقریر سنی خطبہ سنیا کر جا کے رات نو ماں دا جتا لے کے سر دا تاج بنا کے یا اللہ یہ جتی ہے جدے تھلے تو جنت ٹکا چھڑی رب کو دعا کیتی اللہ نے کوڑی دے مرد کو شفاواں عطا فرما دیتی میرے بھائی تو کتھے لگا پھرنا ہے تو کہے میں گالا بھی کٹا تے تاوی پا جا تو کہے میں والدین تنگ بھی کرا تے تاوی پا جا نہیں ہو سکتا نہیں ہو سکتا میرے ویرد تے میرے برادروں آخری گلنا سن لو پتہ نہیں موقع بننے نے کہ نہیں بننے پتہ نہیں مجلساں سجنیاں نے کہ نہیں سجنیاں اوے سنجوگی نے نت نت آنا نہیں تیری گلی میں ناد وجونا نہیں اور تو سننا نہیں آسام نہیں سائیں وقت ناد بجا دے تم دل قدسیاں دے تڑپا دے تم آخر میرے والے توجہ کرنا والدین بڑی شاہ ہویا کرتے ہیں بڑی ماں بڑی شاہ ہویا کرتی ہیں بڑا باپ بڑی شاہ ہویا کرتے ہیں کتے ماں دیاں دعاواں امام بخاری بنا دیندیاں نے کتے ماں دیاں دعاواں ابراہیم میر سیال کوٹی بنا دیندیاں نے کتے ماں دیاں دعاواں موسیٰ علیہ السلام دا گوانڈی بنا دیندیاں نے کتے ماں دیاں دعاواں اللہ دی قسمیں حضرت عویس کرنی دا ویرا تینوں پتہ تو ہوئے گا نا ایک کون عویس کرنی ماں دا فرما بردار عویس کرنی کون عویس کرنی ماں دا تابعدار عویس کرنی ماں نال محبتاں کرن والا عویس کرنی اللہ دے پاک پیغمبر ایک دن بیٹھے ہوئے نے حضرت عویس کرنی دے کرنا جو میرے نبی دی آواز پئی نا اللہ دے پاک پیغمبر دا پیغام پہ آنا یمن دے اندر بیٹھا اوتے بہ کے کلمہ پڑھ کے مسلمان بن گئے نا اللہ اکبر اللہ ویکھیا کوئی نہیں دیدار کوئی نہیں کیتا نا دل بڑا کردا یا اللہ کیڑا ویلا ہوئے میں تیرے نبی نو تک کے آواں نا کیڑا ویلا ہوئے تیرے پیغمبر تے دیدار کر کے آواں نا تیرے نبی دا نورانی مکڑا ویکھ کے آواں نا کہندا کی ہوئے گا او دل نبی دے نظارے کولوں راج نہیں اور سانو جگ وچ اور کوئی لبدا نہیں اور میرے سونے دی زبان ساڈے واسطے قرآن کسے غور دا بیان چنگا لگدا ہی نہیں عویس دا دل بڑا کردا یا اللہ ماں نو چھڑ کے کدھر جاواں یا اللہ جے تیرے نبی نو ویکھن چلا گیا میری بڈھی ماں نو کون سنبھالے گا میری بڈھی ماں دی سیوا کون کرے گا اور ویرا تو ماں نو چھڑ کے پردیساں نو ٹر جانا تو ماں نو
چھڑ کے پتہ نہیں کتوں دا کتے پہنچ جانا ہے ماں باپ ترلے لیندے رہندے نے اور پترا مڑ کے آ جانا تو کہنا امی کل آواں گا امی سال بعد آواں گا امی فلانے دن آواں گا اور نہ کریا کر ماں باپ نو پریشان نہ کریا کر کتے رب تیرے کو قیامت دا دیہاڑا ہوئے رب پوچھ لوے ماں باپ دی خدمت وکانا ماں باپ دی سیوا وکانا او تیرا بنو کی جواب دے گا اور ناری کوٹی دے عباسیاں دو 4 منٹاں جو گل مکن لگی جے میرے ویروں تے میرے برادروں دھیان نہ سنیا جے ادھر غور کریا جے آواز کرنی نے ایک دن ٹا مار دیتی کہتا اللہ سونیا میں جو نہیں جا سکتا تو تعالی کل شیء قدیر تو تفعل لما یرید یا اللہ میں نہیں جا سکتا تو میرا پیغام ہی پہنچا دے اللہ پاک کے دعا ہے اللہ میرے شاگردانہ قبول فرما لے میں انہی لفظوں سے اکتفا کرنا وآخر دعوانا الحمدللہ